دو ہی ہے جنہیں مرضی گنے دی دین بھی ہوئی ہے۔ ایک فرمایا کان اجود الناس، مال دے بارے چ رسول اللہ سارے جہان تو وڈے سخی، آپ نے نہ نہیں کی۔ اس طرح جویں زوردار ہوا چلی ہوندی نا، رسول اللہ دا ہتھے تاں چھٹے دیندہ، بخل اور کنجوسی دا اتھے نشان ہی کوئی نہیں سی۔ ٹیراں دے ٹیر لگدے سی مال غنیمت دے تے زکات دے تے خمس دے، تے شام نو اٹھ کے گھر جاندے سی تے پوچھدے سی کہ ہے افطار کرنی، فاقہ ہوندا سی، دو مہینے چولہے چاگ نہیں سی بلدی، مگر خلقت کھاندی سی، خلقت جڑی سی انہاں دی چوڑیاں پر کے بھیجدے سی۔ ایک بدو آ گیا رسول کریم علیہ السلام مال غنیمت کے، انہیں آکھیا اور مینوں بھی کچھ دے، رسول اللہ نے فرمایا دواں پہاڑاں دے درمیان جنیاں بکریاں کھڑیاں لے لا، ہزاراں سی۔ لے گیا انہیں جا کے آکھا یار اس بندے نوں نہیں تسی مندے، پیدا انکار کر دے، جنہیں وہ بکریاں دین گیا ذرا سوچیا بھی نہیں، اینا ماں لے جا جنیاں چاہیے سارے دواں پہاڑاں دے درمیان جنہ کھڑا لے جا۔ اس تو جود ظاہری حسن پھر مال کان اجود الناس، اور اس تو نیک لوگ آندے کہ اللہ دے رسول علیہ السلام دی زبان تے اگر توحید دا معاملہ نہ ہوندا لا الہ الا اللہ کہن لگے، وہ گل نہیں بندی جب تک لا اے نہ کہہ دے کہ اور کوئی خدا نہیں، اے نہیں کہنی پیندی ہے، ورنہ حضور دی زبان تے لا نہیں آیا، کوئی نہ نہیں آئی کدی، جن منگیا انہوں دتا تے جن نہیں کول تے کہتا جا کے میرے نام تے قرضہ دے لا، میں اپے اس دکاندار نوں دے دوں۔ تے حضرت عمر رضی اللہ عنہ نے آکھیا یا رسول اللہ کول ہوندا تے دے دیا کرو، تسی یہ کر دیں جی تسی میرے نا تے قرضہ لے لا، پر میں عمر تیری گل چنگی نہیں لگی، تو اچھا مشورہ نہیں دیتا، تیری یہ گل کوئی نہیں چنگی۔ حضرت بلال رضی اللہ عنہ نے فرمایا بلال جو آندا ہی نا دے ہی جایا کر ورا تخشا من دل عرش اکلالا، تے عرش دے مارک دے بارے جے دل چ وہم نہ پائیں بھی اتھے کوئی تھوڑ آ جانی پچھوں بند ہو جانا، کافر ہو کے نہ مری، وہ دے خزانے پرے آندا رہنا ہے زندہ دے۔ اس طرح اہل بیت چ ایک دا قول ہے کہ جدوں میں اپنے رب کو سوال کردا رہنا دعاواں کردا تے آنا بھی مینوں خالی نہ موڑے، تے مینوں شرم چاہیے بھی میں رب کو یہ امید رکھدا اس بٹے نہ توڑدا بھی میری دعا نہ رد کرے، تے بندے نے منگیا تو میں انہوں رد کر دیتا، میں نہیں انہوں سائل نوں دتا، تے رب نوں آنا بھی میری سائل دی درخواست منے، رب آکھو کہ حیا کر، میرا بندہ آیا سی تو انہیں کہا باللہ اللہ دے نا سے دے یہ سارا مال تیرے کو رب دا، تو جواب دیتا ہوں میرے کو کہڑے منہ نہ تو آنا میری دعا سن۔ امام اہل بیت آندا ہے کہ مینوں اس گل تو شرم آندی بھی میں رب تو دے توقع رکھاں میری درخواست رد نہ کرے، کہ میں بندیاں دی درخواست نہ رد کرا، عادت پا اور نال فرمایا میں عادت نہیں پاؤنا چاہتا کہ رب مینوں نعمت دے میں خالی موڑا، ورنہ اللہ تعالیٰ نے سلسلہ بند کر دیا، جو تو کہتے کام ہی نہیں آنا تینوں دین دا فائدہ کی۔ اس پاروں کیا لا یتم الخیر الا بتعجیلہ و تصغیرہ